جو تو حضور دی گل آ جائے حضور دی گل آ جائے پھر کہو جرا گناہگار ضرور ہاں گناہگار ضرور ہاں خدا دے پکڑے چھڑائے محمد دے پکڑے چھڑا کوئی نہیں سکتا رب نہ پلیا بھئی تو تے گناہگار ہے ہاں جی تو تے بڑے گناہ کیتے تو تے نمازاں کوئی نہیں پوریاں پڑھیاں تو تے روزے کوئی نہیں رکھے تو تے زکاتاں کوئی نہیں دیتیاں اور تو دین دا علم نہیں پڑھیا ہاں جی اور دین دا کام ہوتے تو نہیں چلیا تیرے تے گناہ بہت زیادہ تو تے فلانے گناہ کیتے تے حضور تشریف لے آنگے حضور علیہ السلام فرمانگے یا اللہ بندہ گناہگار ضرور ہے لیکن میرا غلام ہے انہوں چھڑ دیو میرا غلام ہے انہوں چھڑ دیو ہاں جی میرا غلام ہے انہوں چھڑ دیو ہاں جی وسعتیں دی ہیں خدا نے دامن محبوب کو جرم کھلتے جائیں گے اور وہ چھپاتے جائیں گے ہاں جی وہ چھپاتے جائیں گے اور اس دن حضور اپنے سر تو دستار بھی لا دیں گے اپنی دستار بھی حضور لا دیں گے رب دے سامنے اپنا سر ننگا کر دیں گے ہاں جی تو حضور سجدے چ پہ کے خود رو پہن گے ہاں جی کرتوت تو سنتے میں کیتے پیش حق مجدہ شفاعت کا سناتے جائیں گے اور آپ روتے جائیں گے اور ہم کو ہنساتے جائیں گے اس واسطے آج وفا انہاں نال کرو رب نے نہ پلینا بھئی تو تے گناہگار ہے تو حضور چھڑا لین گے یا اللہ گناہگار ضرور ہے غلام میرا ہے یہ حضور نے خود نہ پلیا دس بھائی میری عزت دا مسئلہ سی تو تے میری عزت دشمنہ نال کھڑا سی ہاں جی تو تے ختم نبوت ڈاکویں نال کھڑا سی ہاں جی تو تے اس چوڑی عورت نو جنہ رہا کیتا تو تے انہاں دے نعرے لا رہا سی تو تے انہاں دے نال کھڑا سی تو تے تبدیلیاں دے نعرے لا رہا سی تو تے نواں پاکستان بنا رہا سی تو میری عزت واسطے تو کتھے نکلے تو یہ دس یہ حضور نے نہ پلیا خدا دے پکڑے چھڑائے محمد تے محمد دے پکڑے چھڑا کوئی نہیں سکتا رب نہ پلیا تے حضور چھڑا لین گے یہ حضور نے نہ پلیا تو تے بچ کوئی نہیں ہونی بچ کوئی نہیں ہونی تو اس واسطے آج لے ان کی پناہ اور آج مدد مانگ ان سے کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا